تو لے کے زمین تو لے کے آسمان پر 500 سال کا راستہ، پھر 500 سال پہلا آسمان ہوتا، پھر دوسرے آسمان پر 500 سال کا تے جنت دی ہو رہا جنت دے اندر ہے تے جدوں او زمین ول ویکھدی ہے او کہدی ہے انسان دے نال اینے میرے کول آ جانا ہے، میں نوں بڑا راضی رکھنا ہے، سب آسمان تے ہور رہندی ہے تے ہور اگر جنت وچوں زمین تے بیٹھ سکدی ہے تے خدا دا نور مدینے وچ بیٹھا ہے ساڈے اس نبی نوں بھی بیٹھ سکدا۔ رسول کے غلام ہیں، موت بھی قبول ہے، زندگی فضول ہے۔